اللہ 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 جناب موسیٰ علیہ السلام واپس تر پے کی لے کے تورات دیاں تختیاں لے کے اپنا دو تاج لے کے ایک تاج اپنی نبوت دا ایک تاج اپنے پرا ہارون دی نبوت دا اللہ اللہ سدھے چلے گئے فرعون کول تنو جا کے بعد نصیحت کی تھی فرعون سدھا ہو جا رب نو مان لو کندا کیڑا رب فمر ربکما یا موسیٰ موسیٰ تہاڈا رب کون ہے رب تے میں ہاں اپنے وزیراں مشیراں نو کندا ذرا اونچا سرا محل بناؤ نا اونچا سرا بناؤ میں اودے تے چڑھ کے اسماناں تے نظر ماراں کیڑا رب ہے جدی گل موسیٰ کردا ہے میرے تو علاوہ تے رب بھی کوئی نہیں ایڈا بڑا متکبر بندہ کہندا انا ربکم الاعلی میں سب تو بڑا رب ہاں حضرت موسیٰ فرماتے نے نہیں ہے رب ہوئے جنہیں میں نبی بنا کر تینو یقین نہیں آندا تے میں تینو نشانیاں وکھانا کر کے ہاتھ ڈالیا باہر نکالیا چمکن لگ پیا سوٹا زمین تے سٹیا سب بن گیا کہ اوہ لے پتو تے جادو سیکھ کے آگے ہیں جادو دے تین چار تنتر منتر سے کیا کہ تے اپنے آپ نبی بنان لگ پہ ہیں اے بیخ میں جادوگار کٹھے کرنا تے تیرا جادو میں انہیں ختم کرنا انہیں جادوگرانو جمع کر لیا کہنے لگا موسیٰ نو مغلوب کرنا ہے سارے جادوگرانے ہزاراں دی تعداد اندر نکیاں نکیاں سوٹیاں ترسیاں سٹ دیتیاں حضرت موسیٰ نو کہنے لگے ہاں جی تسی جادو پہلے کرو گے کہ میں کرسی کریے آپ نے فرمایا تسی جو کرنا ہے کر لو اسی تے جادو کرنا کوئی نہیں انہاں جناب سوٹیاں سٹیاں سپ بن گئے اللہ پاک نے حکم نے فرمایا موسیٰ سٹو نا اپنا سوٹا حضرت موسیٰ پیغمبر نے اپنا سوٹا سٹیا ایڈا بڑا سپ بن گیا کہ کو رگ وچوں سارے نو ختم کر دیتا جادوگر سمجھ گئے ساڈا جادو ہے موسیٰ دا معجزہ ہے اے جادو کوئی نہیں سارے دے سارے جادوگر مسلمان ہو گئے فَأُلْقِيَ السَّحَرَةُ سَاجِدِينَ قَالُوا آمَنَّا بِرَبِّ الْعَالَمِينَ رب موسیٰ و ہارون اسی موسیٰ تے ہارون دے رب نو رب مان لیا ہے اللہ فرعون کہنے لگا میرے پوچھن تو پہلا تسی کلمہ کا تو پڑھیا ہے لَأُقَطِّعَنَّ أَيْدِيَكُمْ وَأَرْجُلَكُمْ مِنْ خِلَافٍ وَلَأُصَلِّبَنَّكُمْ أَجْمَعِينَ میں تہاڈی سجی باں تے کھبی لت کٹ دیواں گا تانوں سولیاں تے چاڑ دیواں گا او کہندے نے لا ذَيْرَ إِنَّا إِلَىٰ رَبِّنَا مُنْقَلِبُونَ جو دل کردا ہی کیتی جا سانوں پرواہ کوئی نہیں حتیٰ کہ ظلم ود گیا فرعون دا اللہ پاک نے جناب موسیٰ پیغمبر نو کم دیتا فَأَسْرِ بِعِبَادِي لَيْلًا إِنَّكُمْ مُتَّبَعُونَ اے میرے نبی موسیٰ راتوں رات بنی اسرائیل نو لے کے تو نکل پاؤنا حضرت موسیٰ پیغمبر رات دیاں طریقیاں اندر مصر چھوڑیا دوڑ دے چل دے دریا نیل دے کنارے تے یہ وہی دریا ہے جو جنت سے بہتا ہے میرے نبی نے فرمایا دو دریا جنت سے آتے فرات بھی نیل بھی یہ دونوں دریا جنت سے آ رہے ہیں حضرت موسیٰ علیہ السلام جناب دریا نیل دے کنارے تے پہنچ گئے اللہ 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 اجی تھوڑی تے رکنے کے پیچھے فرعون اپنی فوجاں لے کے آ گیا بنی اسرائیلیاں دے کریجاں نو لوگ پہ گیا موسیٰ بنے گا کہ اگے دریا دیاں موجاں پیچھے فرعون دیاں فوجاں فرمایا کالا کلا انما یا ربی سیہدین ٹینشن نہ لگو میرے نال میرا رب دے اللہ نے حکم دیتا موسیٰ سوٹا مار حضرت موسیٰ پیغمبر نے دریا دی کنڈ تے سوٹا ماریا 12 موٹر وے بن گئے 12 رستے بن گئے کیونکہ 12 قبیلے سن بنی اسرائیل دے ہر قبیلہ الگ الگ اپنے رستے دے وچوں لنگن لگ پیا ہے پیچھوں فرعون آ گیا کہندا میرے لیے بنے نے میں بنائے یہ رستے میں بنائے نے اس تو بعد ذرا پیر رکھ وچ تیرا علاج کر لینے ہاں حضرت دی وقار بنی اسرائیل بھی دریا اندر قبطی بھی دریا اندر جدوں بنی اسرائیل دا آخری بندہ دریا چو باہر نکل گیا فرعونیاں تے قبطیاں دا آخری بندہ دریا وچ آ گیا اللہ پاک نے حکم دے دیتا دریا نو ملن دا دریا دیاں لہراں نے آپس اندر جناب ٹکرائیاں انہاں دے منہاں تے پانیاں نے تھپڑ مارے فرمایا فہاک بیال فرعون سوء العذاب ساری فرعون دی حال تباہ و برباد ہو گئی پانی دے وچ رب کائنات نے تباہ و برباد کر دیتا تے فرعون دے منہ وچ جو پہلا غوطہ پیا ہے تے کہندا آمنتو ہن میں مان لے کے آیا ماں فرمایا اللہ نہ وقدا سیدہ من قبل ہن تے اپنے آپ نو تو انا ربکم لالا کہندا رہیا ہے میرے نیک بندیاں نو سولی تے چاڑدا رہیا ہے میری نیک بندی آسیہ دے جسم وچ کل کھبوندا رہیا ہے میری نیک بندی آسیہ نو کٹدا رہیا تے ماردا رہیا ہے ہن پہلے غوطے تے تیری بس ہو گئی ہے نا فالیوم ننجیک ببدنک لتکون لمن خلفک آیا گل اوتھے آ گئی جتھوں
کی سی پر میں تیرے بدن نو بچا کے رکھاں گا میں تیری ڈیڈ باڈی نو رکھاں گا میری مٹی بھی قبول نہیں کرے گی دریاواں تے پانی بھی تینو قبول نہیں کرن گے قیامت دیاں کمداں تک تیری ڈیڈ باڈی نو میں بچا کے رکھاں گا اج بھی مصر دے میوزیم دی اندر فرعون دی ڈیڈ باڈی پئی ہے تے فرعون دی ڈیڈ باڈی چیخ چیخ کر کے کہندی ہے تکبر نہیں کرنا غرور نہیں کرنا گھر کسے دا اجڑے خوش نہ ہوئے جی بدیاں اپنیاں رو رو سجنوں تو یہ جی سب تو بڑی برت قبرستان میاں ستے جتھے چودھری نالے خان میاں اللہ اللہ خالق کائنات دا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم ونريد أن نمن على الذين استضعفوا في الأرض فنجعلهم أئمة ونجعلهم الوارثين وآخر دعوانا الحمد لله